دل آکھے اوداں حکم چا دیویں، پکھی پٹن تے ڈھل نہیں لگنی۔ واہ واہ، واہ واہ۔ جداں دل آکھے اوداں حکم چا دیویں، پکھی پٹن تے ڈھل نہیں لگنی۔ اوئے بھاویں اج ودے قدم اتاولے چمدن، پچھاں ہٹن تے ڈھل نہیں لگنی۔ تے تیری طرفوں ڈوراں سنگت دیاں جداں کٹن تے ڈھل نہیں لگنی۔ میرا مرشد ادن مریداں دے رش گھٹن تے ڈھل نہیں لگنی۔ بہت شکریہ۔ تیری طرفوں ڈوراں سنگت دیاں جداں کٹن تے ڈھل نہیں لگنی۔ میرا مرشد ادن مریداں دے رش گھٹن تے ڈھل نہیں لگنی۔ اور شارٹ کردے ہویاں بھائی منظر خان ڈانگرہ صاحب، عزیزم کامی ڈانگرہ صاحب، جناب نوشیر خان پہوڑ صاحب، میتھوں سفر چنہاں توں راوی تائیں توں بشر دی سک کروایا ہے۔ لیکن اگلے آہدے پئے بھئی شارٹ کرو۔ مہربانی۔ میتھوں سفر چنہاں توں راوی تائیں، واہ واہ، توں بشر دی سک کروایا ہے۔ اوئے مجبوریاں اگ اچ سٹ گھتیاں جداں حکم جناب دا آیا ہے۔ اور بھائی جان، اساں فن وچوں کوٹھیاں کئی نہیں گھتیاں۔ دھن ایہو کجھ ثمر کمایا ہے۔ جتی او سٹ گھتی ہے بھیڑ دے وچ، کسے لگدے ہی جداں سدایا۔ واہ واہ، واہ واہ۔ بہت شکریہ۔ اساں فن وچوں کوٹھیاں کئی نہیں گھتیاں۔ دھن ایہو کجھ ثمر کمایا ہے۔ جتی او سٹ گھتی ہے بھیڑ دے وچ، کسے لگدے ہی جداں سدایا ہے۔ اور آخری دوہڑا جو جھٹ اجھیک ٹکا کے ویکھن دے، تیرے مکھ اج دور ہو ونجنا ہے۔ واہ واہ، واہ واہ، واہ۔ بہت شکریہ۔ جھٹ اجھیک ٹکا کے ویکھن دے، پہوڑ بیٹھا ہے۔ جھٹ اجھیک ٹکا کے ویکھن دے، تیرے مکھ اج دور ہو ونجنا ہے۔ اوئے تیرے ٹر گیاں ثمر حیاتی دا سارا ختم سرور ہو ونجنا۔ واہ واہ۔ تے دوئی کائی نائی ڈھول پھٹایا پئے۔ ہاں۔ ہک فرق ضرور ہو ونجنا ہے۔ دل پتھر دا نہیں، اے جو کچ ہویا، ٹٹ گیا تاں چور ہو ونجنا۔ واہ۔